بن صلوات پڑھو امام زمانہ دی آمد و سلامتی واسطے اللہم محمد وآل محمد اعوذ باللہ بسم اللہ سب تو پہلا میں دعا گو ہاں میرا مالک بانیان دی فرش عذاب چھئی اپنی پاک بارگاہ دے اندر منظور تے مقبول فرما خلاق علم تن واسطے پنجہ بارہ چودھن دی عزت و عظمت دا میرا مالک بانیان دی عزت رزق وقت کے اضافہ فرما میرا مالک حاضرین دے جتنے مرحومین بانیان دے جتنے مرحومین اس دنیا تو جا چکے میرا مالک اس ذکر دا صدقہ تمام دے درجات بلند فرما میرا مالک کے واسطے اس گھرانے دی عزت و عظمت دا میرا مالک اس نازک دور دے اندر سانو علیم ولی اللہ تے قائم رہن دی توفیق عطا فرما میرا مالک ساری دعاواں دے کہ دعا میرا مالک سارے پردے چھپے وارث کو اذن ظہور عنایت فرما اللہم صلی علی محمد و آل محمد واجل فرج قائم آل محمد احباب اہل بیت محبان آل محمد سادات غیر سادات نہایت ہی میرے واجب الاحترام میرے سنی شیعہ صحبان کل دی سلسلہ گفتگو اس جات پہ پہنچی ہے جو محبت اہل بیت اللہ وحدہ لا شریک بھی کچھ نہیں مانگ رہے بلکہ اجرت چ مانگ رہے میں صدقہ کیا کہ جی کل دی گفتگو اس جات پہنچی جو محبت اہل بیت اللہ وحدہ لا شریک بھی کچھ نہیں مانگ رہے علیہ اجرن بلکہ اجرت چ مانگ رہے ہیں دین اسلام وچ جتنے اعمال بابا جی جنہاں نوں بجا آور لے آمن دا دین وچ حکم انہاں دیاں ویجاں ترے کیٹاگریاں یا او اعمال مستحب نے یا او واجب نے یا او اوجب مستحب کیا ہے واجب کیا ہے اوجب کیا ہے چونگا لے مستحب اس
دن اس دے اگر واجب امر رہ گئے حکم جو دین مصطفیٰ کو اس دا وڈا پتر اس دے بدلے نمازاں پڑھے وہ ایتھے پڑھے گا اس دے نام اعمال چلا دن میں درج کر دیاں گا اگر اس دا حج رہ گئے اس دی نیابت اس دا وڈا پتر حج پڑھے یا کسی بندے نو اس دی نیابت حج پڑھا آمن خالق فرما رہا ہے میرا بندہ حج کوئی بندہ اس دی نیابت پڑھے گا میں اس دے نام اعمال درج کر دیاں گا لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ چونگا لیا کلمے دی عزت دی قسم واجبات دین مرن دے بعد قبر تک پہنچائے جاتے ہیں ممبر دی عزت دی قسم چونگا لیا اگر کوئی بندہ منکر علی دی ولایت مر جائے پاس پورا جہان علی دی ولایت پڑھ کے اس دی قبر تک نہیں پہنچا سکتا جس طرح مستحبات دین قبولیت اور جی واجب دے محتاج نے اس طرح واجب قبولیت اوجب یعنی مودت فی القربا دے محتاج ہیں میں مستحب میں کہ جس جگہ تے دو متضاد چیزاں ٹکرا رہی ہوں جس جگہ تے مستحب اور واجب ہوں حکم مستحب چھڑنی تے چھڑ دے واجب نہ چھڑ دے جس جگہ تے واجب اور اوجب ٹکرا رہے ہیں اوتھے حکم واجب جان دیا تے جان دے اوجب یعنی مودت فی القربا نہ چھڑی مستحب اور واجب کس جگہ تے ٹکرا رہے ہیں چونگا لیا میں صبح اٹھیا نماز واجب واسطے ایسا کس جگہ تے میں کہ مستحب اور واجب ٹکرا رہے ہیں صبح میں مصلی تے آ کے کھڑا تو میں دیکھا جی وقت صرف اور صرف اتنا ہے جو صرف اور صرف دو رکعتاں پڑھی ہیں پھر کی حکم ہے میرا بندہ مستحب چھوڑی یعنی ادنا چھوڑی اعلیٰ نہ چھوڑی چھوٹی چھوڑی وڈی نہ چھوڑی پھر بیدان میں کی کیتا ہے میں دو رکعت پڑھی ہیں صرف اور صرف پڑھی ہیں کہ نہیں واجب جو حکم ہے میرا بندہ جس جگہ تے دو چیزاں ٹکرا رہی ہیں چھوٹی چھوڑی وڈی نہ چھوڑی وقت میں مستحب چھوڑ دیتا ہے واجب اور اوجب کس جگہ تے ٹکرا رہی ہیں میں جناب کے ذہن تک پیغام پہنچانا چاہنا واجب اور اوجب چونگلے کس جگہ تے ٹکرا رہے ہیں بابا جی علی بادشاہ اپنے نوکروں دے نال سفینے جا رہے ہیں میں کہ علی مولا جاندے پیان نال مولا علی بادشاہ دے من نہ لیا لاہور علی جس سے لے علی بادشاہ ٹردے ٹردے کے جاتے رکے نا امیر کائنات بادشاہ اپنے نال علی لوگوں کے پاس ویکھ کے امیر کائنات بادشاہ حسنین دے پاک بابے پوچھنا کیتا اپنے منن والے والے پاس ویکھ کے جڑے نال علی مولا فرمایا کیڑی جائے جڑے نال انہوں نے آخیا بادشاہ علی علیہ السلام اسی کرن کو گزرتے کرن کو گزرتے پے جس لیے کہ اسی کرن کو گزرتے پے اور جی علی مولا ایک بندے کے پاس ویکھ کے جڑا نال علی مولا فرمایا اے کرن ہے اسی تے میرا ایک منن والا راندا ہے مولا کیڑا امیر فرمایا خواجہ اویس کرنی آئے ہائے خواجہ اویس کرنی امیر کائنات بادشاہ فرمایا جا اپنے جڑا بندہ نہ رہی مولا فرمایا اس کو آکھیا یا اس کو جا کے علی بادشاہ بلا رہے ہیں بندہ چونگا لے ٹردا ٹردا اٹھیا ہے جتے خواجہ صاحب بالکل وضو کر کے مصلی عبادت تکبیرۃ الاحرام واسطے ہاتھ بلند کیتے ہیں اے دو خواجہ صاحب مصلی تے تکبیرۃ الاحرام واسطے ہاتھ بلند کیتے ہیں او دو مولا دا قاصد آ کے آدا کرے بابا جی تانوں علی بادشاہ بلا رہے ہیں ہن سوال ہے میرا ملک صاحب کیا بابے پڑھیے یا چھڈی او چھڈ دیتی قاصد بڑیاں دا قاصد بھی یعنی بڑیاں دے نوکر بھی بڑے ہوندے جس لیے آخیا نا بھی نوکر نے خواجہ صاحب والے پاسے میں کہتے ہیں خواجہ صاحب بابا جی وضو تے تو سب کیتے آئے مصلی تے بالکل تسی کھڑوتے 2 منٹ لگنے نا 2-4 منٹ جلدی کرو تسی نماز پڑھ لو جڑا خواجہ صاحب گل کیتی ہے نا اس بندے والے پاسے ویکھ کے خواجہ صاحب آدھے نے ہن نہیں ہوندی وہ بندہ دے ہن کیوں نہیں ہوندی خواجہ صاحب بندے والے پاسے ویکھ کے فرمایا اگر پوچھ لے تے بات سن اصل نماز تو سفید جا رہی ہے آئے ہائے اونچا بولو ہے اصل نماز تو سفید جا رہی ہے میں صدقے ہوتا ہوں جس لیے
وچ رہی ہے نبیوں دے سلطان نبی چونگلے فرما رہے ہیں اگر او بندہ احد پہاڑ جتنا سونا اللہ دے رستے خرچ کر دے کتنا تولا دو تولا نہیں احد پہاڑ جتنا سونا اللہ دے رستے یعنی فی سبیل اللہ اللہ دے رستے خرچ کر دے ہزار حج نبیوں دے سلطان نبی فرما رہے ہیں اگر اس بندے کی زندگی اتنی ہوئے جو وہ بندہ ایک ہزار حج پیدل یعنی قدمہ نال چل کے کرے نبی فرما رہے ہیں اگر وہ بندہ صفا مروہ دے درمیان مظلومیت عالم میں مر جائے نبی دے سلطان نبی فرما رہے ہیں اگر اس بندے دی قبر غلاف کعبہ وچ مر جائے چنگلے نبی دے سلطان نبی فرما رہے ہیں اگر اس بندے دے دل وچ میرے ویر علی دی محبت نہیں نبی فرما رہے ہیں وہ بندہ جنت کیا جنت دی خوشبو نہیں پا سکدا آئے آئے جو وہ بندہ جنت نہیں جنت دی خوشبو بھی نہیں پا سکتا میں صدیق بس بے زدار رومن دے ایام ازداری دے ایام مکانیوں بسرمین دیا گلے 28 رجب دی دیگر کاروانے توحید کا کافر ٹریا مکانیوں ممبر حسین دی عزت دی قسمیں پھرا دے چہرے دی عاشق بین مکانیوں جس لئے میری سین تو پھرا دے پاس دیکھا نا میرا حسین دے چہرے تے پریشانی میری سین روک کہہ دیں حسین ویر پریشان کیوں ہے جس لئے کہ نا حسین ویر پریشان کیوں ہے عزادار اور رنین مظلوم امام تے روک کہہ دیں اماں دی جائی پریشان کیوں نہ ہوں نانا محمد اپنے دور دے محمدان میں حسین ابن علی اپنے دور دا محمدان اماں دی جائی نانے دین بچائے ضربہ مار کے میں حسین ابن علی میری اپنی حکمت ہے میں حسین دین بچاؤنے ضربہ جھل جل کے میری سین رو کہ دن حسین کیا کرنا چاہتے ہو مظلوم رو کے فرمایا اماں دی جائی میں پریشانی واسطیاں جو نانے محمد نال ایک علی آئی میرے نال 4 علی آن میں صدقے و فما تیاری کرو ماتم دی رومن دے ایامن عزاداری دے ایامن جس لئے آکھے نا مولا جو میرے نال 4 علی آن علی دی آلیتی عالمہ غیر معلمہ بی بی ہے چونگلے بی بی جان دیان لیکن بابا جی ساڑھے تک بات پہنچاؤں واسطے میری سین پوچھیا حسین ویر کیڑا کیڑا علی مظلوم کربلا رو کے پیدل اماں دی جائی پہلا حنفیہ دوسرا مسلم تیسرا عباس چوتھا سجاد رائے صاحب میں ممبر حسین بادشاہ دی عزت دی قسم میں صدقے و پما جیسے لئے مولا فرمایا نا 4 علیان بی بی پوچھیا مولا نام گنوائے میری سین رو کہہ دیں حسین ویر اگر مشورہ لئے نا تے وقت اس پہ عمل کر مولا فرمایا کی آکھنا چاہتے میری سین رو کہہ دیں حسین ویر تیری دی دکھیا جڑی نا سین سگرا اس دے وین اجے تائیں میرے کناج پہ پوندے حسین حنفیہ نواغ نا وہ مدینے چلا جائے حسین مسلم نواغ کوفے لیں دے کھاتا رہنے بیعت واسطے حسین ویر مسلم نواغ تو کوفے چلا جا حسین پیچھے بچ گئے 2 ایک عباس تے 2 سجاد میری سینہ دن حسین ویر جڑا سوکھ ہے آپ رکھ لے جڑا اوکھ ہے بن جدے مظلوم کربلا روندے کھڑے آنے میری سین رو کہ دن حسین اگر انجے نہیں نہ کر سکتا حسین ویر 10 محرم تائی 2 میں میرے حوالے اگو حسین ویر سجاد جانے میں زینب جانا بازار جانا اللہ اکبر میں صدقے و پما علی دیاں جائیں راضیوں من دیاں بہنہ دے برکے سلامتوں نے میں صدقے و پما بابا جی ممبر حسین دی عزت دی قسمیں شریف عزادارو مظلوم کربلا روندے کھڑے اندر رو کہ دن حنفیہ ویر مدینے چلے جاؤ مولا کیوں مدینے بھیج رہے ہو بادشاہ جدے نال بہنا من کو فوج جمع کرتا ہے یا کام کرتا ہے میں صدقے و پما عزادارو مظلوم کربلا رو کے فرمایا حنفیہ ویر میں نو دید بہن ٹکر نہیں دیں دے عزادارو مظلوم فرمایا حنفیہ چلا جا مولا ہونے چلا جا مظلوم کربلا فرمایا نہیں حنفیہ ہن تیاری کر جس لئے کہ تیاری کر لے حنفیہ رو کہ
قسم 8 ذی الحج دا دن چڑھیا چونگل رکن یمانی دے سامنے حسین ابن علی کھڑوتے ہیں عزادارو غریب کربلا سجا ہاتھیں کر کے نا پیشانی ترکھے ہے مظلوم کربلا روندے کھڑے آتے غازی برحال پاس سے دیکھ کے میرے امام رو کیا دینا غازی جلدی کر اعلان کر علی دیاں دیاں نواک جلدی کرو حاج نو عمرے چ بدلو مولا کے بنے غازی بادشاہ ہاتھ بن کے رو کیا دل مولا در پر تقدیر ہی کلیاں دیاں نو نال بہناں نو نال رلا کے کھنگتا ہے نا مولا نو کرو کہ منت پہ کردا علی دیاں دیاں نو حج پڑھ لمندے مظلوم کربلا رائے صاحب روندے آن تے رو کیا دے کھڑے غازی گھرا میں جو ڈٹھا تے نہیں ڈٹھا مولا کی ویکھیا نے مظلوم رو کے فرمایا میں ڈٹھا 400 بندہ حاجیاں دا لباس پا کے احرام دے تلے خنجر چھپا کے داخل ہو گئے عزادارو جناب عباس فرمایا مولا کتنے بندے دسے جے اور میں صدقے ہو پاواں جس لئے مظلوم والے پاس نہیں تھا غازی مولا تے رو کے دن بادشاہ کتنے بندے آ کے دے غریب کربلا رو کے فرمایا عباس 400 بندہ مکانی اور انہیں جناب عباس تے رو کے فرمایا مولا آپ ہی پڑھ تے بطول دیاں دھیاں نو بھی پڑھن دے مولا اکلا عباس 4000 دا ذمہ وار اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اور میں صدقے ہو پاواں جس لئے کسنا اکلا عباس 4000 دا ذمہ وار ہے رو کے پیادہ مولا ہے کریم تلوار چلا من دی اجازت دیو مولا میں ایک چکر گلیاں چلا کے آنا مولا میں دیکھنا چاہنا کون لینا جنہ تیرے قتل دا ارادہ کر کے آیا عزادارو غریب کربلا روندے کھڑے آن چونگا لیا مظلوم کربلا اینڈ کر کے متھے پہ ہاتھ رکھے غریب رو کے فرمایا بیت اللہ غریبان السلام عزادارو کعبے چاوالا یہ حج نہیں پڑھنا غریب کربلا دی آوازاں دی کعبہ میرے تیرا ماحول پسند نہیں آیا سید رو رو کے پیادے جے حج پڑھنا جگ چھڑ ویسی تے تو امن دی جا سوا لکھ نبی آیان سوا لکھ نبی محنت کی دیئے سوکھے نہیں بڑھنے بڑے اوکھے بڑھنے چونگا لیا ممبر دی عزت دی قسمیں شیعہ سنیا جس لے کعبے چوالے نہ سوکھے نہیں بڑھنے اوکھے بڑھنے مکانیاں جڑی پیو نال کدہیں نہیں بولی بابا جی جڑی پیو نال کدہیں نہیں بولی اچھا وین کر کے دی کعبہ نہ گھبرا خرچہ زینب لے کے آئی ہے میں ادھر ٹرنے موجود مکانیوں جس لکھا بے چوالے مرد ایک نبی دی ماں چادر پائیے چونگا لیا گے لی دی آلیا دی گو
میں